غنی رضی اللہ تعالی عنہ خلیفہ سوم عثمان غنی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ جڑی ماں ہے او کملی والے آقا علیہ الصلات والسلام دی سچی پھپھو دی بیٹی ہے اور مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی بھی پھپھو دی بیٹی ہے اس لحاظ نال حضرت عثمان غنی حضور علیہ الصلات والسلام دے اور مولا علی دے بھانجے لگ دے اور مولا علی تے حضور علیہ الصلات والسلام رشتے دے حوالے نال حضرت عثمان غنی دے مامو لگ دے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے ویکھنا جدوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے اعلان نبوت فرمایا لوگ پہ کلمہ پڑھ گئے عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ حسین بھی بڑے خاندان بھی سونا تھے امیر کبیر انسان تھے تجارت بہت بڑا آپ کا تجارت کا کاروبار ہے 34 سال کی عمر مبارک کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی نظر والے چاہے آپ نے ارشاد فرمایا عثمان تو بڑا سیاح بندہ سلیم الفطرت انسان ہے ایک بار وہ پیغام سن تو صحیح جڑا محمد عربی لے کے آئے وہ گل تے سنو حضور کی کہندے نے عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرمان لگے کہ ابو بکر تسی ہی مینوں پیغام سنا دیو آپ نے ارشاد فرمایا کہ وا الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم قبلی والے دا اے پیغام ہے کہ خدا وحدہ لا شریک ہے اللہ ربکم رب آبائکم الاولین او اے ساڈا تے ساڈے بڑکیاں دا خدا ہے اوے پالن ہار تے پیدا کرنے والا ہے تے ہووے نا تے تین سو سات بتا تو جان چھڑا کے جڑے اپنے جسم تو مکھی نہیں اڑا سکدے آ نہ اس پروردگار دی آدم دی بارگاہ وچ جھک جائیے سلیم الفطرت خان رانا صاحب پہلی دعوت ابو بکر صدیق دی حضرت عثمان غنی نے کلمہ رسول اللہ دا پڑھیا کملی والے دا کلمہ پڑھیا 34 سال دی عمر مبارک آپ نے کلمہ پڑھیا نا تے آپ دا چاچا ابن ابی العاص انہیں حضرت عثمان غنی تے اتنا تشدد کیتا بڑا ماریا آپ نے چٹائی وچ لپیٹ کے تے گندی قسم دا دھواں آپ نے نک مبارک وچ پھونسدا ہے سانس بند ہو جائے حضرت عثمان غنی نو اتنا تشدد کر کے کہندا ہے کہ محمد دا دامن چھڑنا ہے کہ نہیں چھڑنا تے آ پھر بھی ہس کے نہ تے اٹھ کے ارشاد فرما دے جے ایمان ہی دے دے ساتھ میرے پلے کی رہ جاوے گا ایمان ہی چھوڑ دے وہاں خدا دی جان بھی کی کرنی ہے مار چاچا جنہ مار نہیں مار جنہ مار نہیں چاچے نے آخر ایک دن ویکھے آ کہ اتنا سیانہ بندہ نہیں پہ مڑتا چھوڑ دیتا آگے رسول عربی صلی اللہ علیہ وسلم نے قدم آوے چاہ گئے کہ او کون ہے جوانی دا اس زمانے کری رضی اللہ تعالیٰ نوجوانوں جنہوں حسن نے کیے تھے بے مثال جدی حیا ویکھیے بے مثال او دا حسن ویکھو بے مثال او دی ذکاوت ویکھو بے مثال ساری کائنات سخیاں نو اللہ نے کمی بنایا ہے عثمان وچ نے اللہ دے نبی نے آپ کمی بنایا ہے جدوں ابو بکر دی واری آئی میرے آقا نے فرمایا دنیا والو ابو بکر نو ویکھ لو میں دنیا والو جو کچھ خدا نے میرے سینے چ رکھیا ہے سارا ابو بکر دے سینے چ رکھ دیتا ہے فرمایا میرا عمر ویکھ لو میرے عمر دی زبان چ میرا رب بولدا ہے علی دی واری آئی فرمایا ان علی امنی وانا من ہو فرمایا علی میرے وچوں میں علی وچوں جد عثمان دی واری آئی میرے آقا نے فرمایا دنیا والو ہر نبی دا جنت کوئی ساتھی ہوے گا جن محمد دا جنت ساتھی ویکھنے میرے عثمان دی چیز کر لو میرا جنتی ساتھی او میرے عثمان دی زیارت کر لے میرا عثمان قیامت نو جنت چ میرا ساتھی ہوے گا او عثمان جڑا شرم و حیا دے ملک دا تاجدار ہے حاضرین محتشم اینی حیا توجہ ہے اچھا بولو گے سبحان اللہ
آپ دی سیرت دا ایک ایک گوشہ عرض کراں تے الحمدللہ ساری رات گزرے میں بس کیدا چیزا چل آپ حباب دے سامنے حضرت عثمان غنی دی سیرت دے رنگ پیش کراں نوجوانوں نوجوانوں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے جدوں کلمہ پڑھیا رانا صاحب اس دن تو بعد حضرت عثمان غنی نے ساری عمر کے اپنا جسم بھی ننگا نہیں دیکھا کسے پوچھا عثمان اپنا جسم ننگا تھے کلمہ پڑھن تو بعد حضرت عثمان غنی نے کدے اپنا وجود بھی ننگا نہیں دیکھا پوچھے عثمان اپنا وجود ننگا دیکھنے کی قباحت کی ہے کہ آپ نے فرمایا ہے نا اکھیاں نال مکملی والا ویکھ لیا ہن میں اپنا وجود بھی ننگا نہیں دیکھ رہا کدھر میری اکھاں دا وضو نہ ٹوٹ جاوے کدھر اکھیاں دا وضو نہ ٹوٹ جاوے ایسا شرم و حیا دے ملک دا بادشاہ ایسا شرم و حیا والا حدیث پاک وچ ہوندا کون ہے دے مالک دے اپنے حجرے وچ بیٹھے نے میرے آقا نے فرمایا اندر آ جا حضرت سیدنا ابو بکر صدیق میرے نبی دی پنڈلیاں مبارک تو آپ دا تہمت مبارک بھی ہٹ آئے کملی والے دے سامنے ابو بکر آئے کول بہ گئے میرے آقا یوں نہیں لیٹے رہے تھوڑی دیر کے بعد دروازہ کھڑکیا اٹھیا کون ہے آواز آئی میں عمر فاروق آیا میرے آقا نے فرمایا اندر آ جا عمر فاروق آنے بہ گئے میرے آقا یوں نہیں لیٹے رہے مٹھیاں مٹھیاں گلاں پیاں ہوندیاں ہن تھوڑی دیر کے بعد دروازہ کھڑکیا میرے آقا نے فرمایا کون ہے آواز آئی میں عثمان آیا میرے آقا کملی والے جلدی ملی اٹھ کے لے گئے فرمایا عثمان اندر آ جا عثمان اندر آئے میرے آقا نے اپنا تہمت مبارک اپنی لتاں مبارک دے دے لے آئے بڑی دیر مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں انہیں یار اٹھ کے چلے گئے ہمایا سا کملی والے دے کھول بہ گئی ارد کی کملی والے میں پردے چ ویکھدی رہی ہاں تسی لیندے ہو پنڈلی تے کپڑا کوئی نہیں ابو بکر میرے ابا جی آئے تسی اویں لیٹے رہے عمر آئے تسی اویں لیٹے رہے پر جدوں سبحان آئے کملی والے اٹھ کے بہ گئے ہو اپنی لتاں تے کپڑا مبارک وی دے لیا جے میرے آقا نے فرمایا یا شاہ میرے عثمان بڑی حیا والا ہے بڑیاں شرما والا ہے فرمایا یا شاہ تیرے کول کیوں نہ حیا کرا جیہدے کول رب دے فرشتے وی حیا کردے جیہدے کول خدا دی رحمت دے فرشتے وی حیا کردے غلامی اصل
سنی دی پہچان پتہ کی ہے؟ اج بعد لوگ بور بھی نے جڑے اپنے نام نال اہل سنت وال جماعت لکھدے نے، انہاں نوں آکھے نا پڑھو ذرا صلاۃ، کہو ضرور یا رسول اللہ، نہیں پڑھن دے، نہیں پڑھن دے۔ سنی اصل دی پہچان ہے کہ یا رسول اللہ کے اندر آ کے، جڑا یا رسول اللہ نہ آکھے کدے سنی ہو سکدا؟ اج لگ جائے نا پتہ، نالے سجے کھبے ویکھو، نالے پتہ کرو کون بندہ کیڑا بیٹھا ہے۔ تو سارے مل کے پڑھ لو، ہے جن آپ کی تیتی غلامی، جڑا جڑا سنی ماں دا پتر اچا بولے، ہے جن آپ کی تیتی غلامی، رسول اللہ حج نے آپ دی کیتی غلامی، رسول اللہ حج نے آپ دی کیتی غلامی، رسول اللہ فرشتے اس نوں دین دے سلامی، رسول اللہ فرشتے اس نوں دین دے سلامی۔ فرمایا هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات الى النور، ترجمہ یہی پڑھتا ہے، فرشتے او سنتے سلامی، رسول اللہ میرے آقا نے فرمایا میرا عثمان ہوئے جدے کلو فرشتے بھی حیا کردے، جدے عثمان کلو فرشتے بھی حیا کردے،